ویسے بھی جو ابھی تک چپ ہیں، جو رات کے اس پہر بولتے بولتے چپ ہو گئے ہیں، اور 1 بجنے والا ہے، وقت جب 1 ہوتا ہے تو وقت بڑا نیک ہوتا ہے، میں ان سے کہتا ہوں کہ ذرا بولنے پہ آ جائیں. ہم تو ان کے مرید ہیں جو نیزے کی نوک پہ بھی چپ نہ رہے. ذرا ہاتھ بلند کر کے ایک بار سارے سبحان اللہ کہہ سکتے ہیں. میں صرف 2 اشعار سیدہ پاک کے بچوں کی بارگاہ میں سلام پیش کرنے لگا ہوں، جس کا بطور خاص حکم ہے. اور تحدیث نعمت کے لیے کہہ رہا ہوں کہ 4 سال پہلے میں ماچکا سندھ گیا، اور وہاں پر میں سیدہ پاک کے بچوں کی بارگاہ میں سلام کا آغاز کیا تو ایک بھائی نے پرچی دی، کہا کہ یہ اولاد کے لیے دعا کر دیں، بھائی فلاں بھائی کی اولاد نہیں ہے. تو میرے لبوں سے بس یہ نکل گیا کہ سرکار کی زبان چوسنے والے امام حسین کا صدقہ، مولا علی کے دستار والے بیٹے امام حسن کا صدقہ اللہ بھائی کو اولاد عطا فرمائے. 4 سال بعد جب دوبارہ وہاں جانا ہوا، ممبر پہ کھڑا ہوں، مسجد میں کھڑا ہوں، پاکوں کے ذکر میں مرتے وقت کلمہ نصیب نہ ہو اگر غلط بات کروں. 2 بچے انہوں نے میری گودی میں بٹھائے. میں نے کہا بچے کس کے ہیں؟ کہتے 4 سال پہلے جنہیں آپ نے کہا تھا نا مولا علی کی جوڑی کا صدقہ اولاد مل جائے، اللہ 14 سال بعد 2 پتر دے چھڑے. 14 سال بعد، یہ اس کو کھولیے گا ویسے ہی، 14 سال بعد 2 پتر دے چھڑے نے. میں 2 اشعار سلام کے پیش کر رہا ہوں جو سیدہ پاک کے بچوں کی بارگاہ میں سلام پیش کرنا چاہتا ہے، اور دعا یہ کرتا ہے کہ آج کربلا سے جواب آ جائے، میری قبر سونی بن جائے. وہ اپنے دونوں ہاتھ بلند کرے جو سیدہ پاک کے بچوں کی بارگاہ میں سلام پیش کرنا چاہتا ہے. اللہ یہ دنیا میں کبھی کسی کمینے کا محتاج نہ کرے. دائیں بائیں توجہ ہٹا کر میں ایک سلام پیش کرنے لگا ہوں. ایک ہاتھ آپ نے سینے پہ رکھنا ہے، دوسرا ہاتھ اٹھا کر کہنا ہے سیدہ دے پالیانو میرا سلام ہووے، میرا سلام ہووے، میرا سلام ہووے، میرا سلام ہووے. بہت شکریہ. کدہ سلام ہوئے، ذرا ہاتھ اٹھانا سارے. بہت شکریہ. سیدہ دے پالیانو میرا سلام ہوئے، سیدہ دے پالیانو میرا سلام ہوئے، ارے صبران دے پیکرانو میرا سلام ہووے، ہووے میرا سلام ہووے. سلام ہے اس بندے کو، سلام ہے اس کے مقدر کو، سلام ہے اس کے ماں باپ کی تربیت کو، جو اگلی لائن پہ ہاتھ اٹھا کے بولے. جملہ سننا، سیدہ دے پالیانو میرا سلام ہووے، صبرہ دے پیکرانو میرا سلام ہووے، جنت دے مالکانو میرا سلام ہووے، ہووے میرا سلام ہووے. جو جہاں بیٹھا ہے، جو جہاں بیٹھا ہے، جو جہاں بیٹھا ہے، دعا کرتا ہوں آخری لائن پہ جو ہاتھ اٹھا کے جھولی اٹھا کے دعا کرتا ہوں، جو سب سے اونچا ہاتھ اٹھا کے کہے میرا سلام ہوئے، جس نے حسین کے نانا کا کلمہ پڑھا ہے، موت آئے زبان پہ کلمہ آ جائے، سامنے حسین کے نانا کا جلوہ آ جائے. جملہ سمجھ کے سانسوں کا حق ادا کرنا. سیدہ دے پالیانو میرا سلام ہوئے، صبران دے پیکرانو میرا سلام ہوئے، جنت دے مالکانو میرا سلام ہوئے. کیوں نہ کہوں کلمے دے وارثانو میرا سلام ہووے، ہووے میرا سلام ہووے، ہووے ہووے میرا سلام ہووے. واری صاحب شیر حاجی یوسف چاند صاحب، یہ شیر پوری توجہ سے آپ کی نظر کرتا ہوں. اللہ آپ کو صحت کے ساتھ سلامت رکھے. میں نے کہا شون شان نہ سمجھی، ایسی پانی دی خاص بولی. شون شان نہ سمجھی، ایسی پانی دی خاص بولی. چپاں دے تالے توڑے اپنی زبان کھولی. غازی نو ویکھے آتے نہر فرات بولی، غازی نو ویکھے آتے نہر فرات بولی. او تین دے پیاسیاں نو میرا سلام
تین دن دے پیاسیاں نو میرا سلام ہوئے. شیر سننا نہیں سمجھ کے بھی سمجھے جنہ دے لیک ستے. مشائق تشریف رکھتے ہیں, وارثان محراب و منبر دائیں بائیں بیٹھے ہیں. جملہ سننا, دھڑکتے دل پر ہاتھ رکھنا. میں نہیں کہتا سارے ہاتھ اٹھا کے بولو, جتنا آپ کا ضمیر اجازت دے اتنا اونچا ہاتھ اٹھا کے ضرور بولنا. توجہ کرنا, میں نے کہا بابا گرو نانک نہیں, بابا گرو نانک سکھاں دا پیشوا. او دے کل ایک سائل نے, ایک سوالی نے سوال کیتا. انہوں نے کہا بابا جی کوئی نصیحت عطا کرو, میں توڑے تو تھوڑا دا دور جا رہے ہیں, میں او دے تے عمل کردہ رہا. بابا گرو نانک ہے سکھاں دا پیشوا, پتہ کی گل کر گیا. وہ کہندے نا چنگی گل پاویں دیوار تے لکھی ہوئے لے لینی چاہی دی ہے, تے ماڑی گل پاویں سونے دے ورق تے پئی ہوئے چھڑ دینی چاہی دی ہے. وہ سکھاں دا پیشوا بابا گرو نانک پتہ کی کہندہ ہے جتھے چلا جا میری ایک کو نصیحت عمل کریں, جہان چھڑ دیں حسین نہ چھڑی. جہان چھڑ دیں حسین نہ چھڑی. کہندہ بابا جی کل سمجھ نہیں آئی, حسین مسلمانہ دا امام, تساں سکھاں دے پیشوا, کل سمجھ نہیں آئی. تساں کہہ رہے حسین نہ چھڑنا, حسین نہ چھڑنا, حسین نہ چھڑنا. اتھے بابا گرو نانک دا جواب سنو. بابا گرو نانک کہندہ تینوں پتہ ہی نہیں حسین کنوں کہندے نے, تینوں پتہ ہی نہیں حسین کنوں کہندے نے, تینوں پتہ ہی نہیں حسین کنوں کہندے نے. کہندہ بابا جی تسی دسو. بابا گرو نانک کہندہ تیری سامنے ہوئے تیری بہن دا کر, میں تینوں اکھاں جا چوری کرے گا. کہندہ نہیں. پوچھا کیوں؟ کہندہ ضمیر لان تان کرے گا. کوئی برا بہنہ دے کر بھی ڈاکہ پاندے نے, کوئی برا بہنہ کر بھی چوری کر دے نے, کوئی برا بہنہ دے کر بھی اس طرح جا کے ڈاکہ پاندے نے. او بابا گرو نانک نے جواب دیتا, آج دی محفل دی سب اونچی آواز آئے, کلیجے کے ٹھنڈ پہ جائے, پتہ لگے تساں میرا جملہ زمین تے نہیں ڈگن دیتا. بابا گرو نانک کہندہ سمجھ جا جیڑا ضمیر روکے ایک کم غلط دے نہ کری, او ضمیر دا نا تے حسین. نہیں سمجھ کے بھی سمجھے جنہ دے لیک ستے, قرآن بھول نہیں سکتا اے تے کسے بھی رکتے ہوں یا نے جیڑی آوی کربل دی ریت اتے. وزیر آباد والو ہاتھ اٹھا کے کہو او نا تلاوتانو سلام ہووے ہووے میرا سلام ہووے ہووے میرا سلام ہووے. قبلہ پیر صاحب نے ابھی جب شاہ صاحب کے خطاب کے دوران عقیدے کا اظہار کیا کہ ہم اللہ کی الف سے لے کر ولی کی یہ تک, ابو بکر کی الف سے لے کر علی کی یہ تک, الحمدللہ کسی کے گستاخ نہیں. اللہ اسی عقیدے پہ زندہ رکھے, اسی پہ موت اور اسی عقیدے پہ حشر کے میدان میں آنے کی میرا مالک توفیق عطا فرمائے. یہ شعر دیکھے گا, یہ شعر میں قبلہ چشتی صاحب بطور خاص اس پہ, اچھا بطور خاص یہ سند ہے, بطور خاص اس شعر پہ میں آپ کی خاص توجہ چاہوں گا. یہ ادھر سے انعام آ گیا ہے. میں نے کہا جبریل جتھے رک دے اس پاک گھر دا رتبہ. جڑا آخری لائن تے ہاتھ چو کے بولے میں انہوں میرا سلام ہے کہ انہیں اپنے عقیدے دا اظہار آج دی رات کر چھڑیا کی. توجہ, جبریل جتھے رک دے اس پاک گھر دا رتبہ, جبریل جتھے رک دے اس پاک گھر دا رتبہ. کیمرے والے بھائی کیمرہ گھما کے پوری دنیا کو یہ نکھرے نکھرے چہرے ضرور دکھائیے گا. پھٹی کے شریف آستانہ سے پوری دنیا میں یہ پیغام جائے. کیا میں نے کہا جبریل جتھے رک دے اس پاک گھر دا رتبہ, سارے جہان بنتے خیر البشر دا رتبہ. دسیائے جنہ سانو, دسیائے جنہ سانو زہرا دے گھر دا رتبہ. اوے اونا صحابیانو میرا سلام ہووے میرا سلام ہووے صحابیانو میرے دائیں بائیں میرا سلام ہووے میرا سلام
बैठे हैं जो कामरानी की सनत देने वाले हैं, किबला पीर साहब के कदमों से खैरात लेता हुआ, अगर आप इजाज़त दे दें, वैसे आपने सनत दी हुई है कि आस्ताना ही आपका है, इससे बढ़कर और मुझे जो है कुछ नहीं चाहिए। यही इसी नाज और नखरे से जो है वो हर जगह डंके की चोट पर पड़ने की सादत हासिल कर रहा हूँ और इसी पे ही रहना चाहता हूँ। इस नौकरी से कभी यहाँ से सस्पेंड नहीं होना चाहता। आखिरी ये जुमले दिल है कि यहाँ ज़रूर पेश कर दूँ और इसी पे हाज़री मुकम्मल। अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे। जेड़ा चाहता मेरी मां, मेरी भैन, मेरी बेटी, मेरी धी जन्नत सैयदा पाक दी कनीज़ां दे नाल होवे, ओ गोडे छड़ के हाथ चुके बोलन ते आ जाए। गल ऐसी कर रहे हैं, तवज्जो। अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे। किबला साहब, अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे। अल्लाह यूनुस भट्ट साहब के दर्जात बुलंद फरमाए। अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे, बस अपनी आप मिसाल ने नौकर ज़हरा दे। आप जानते हैं मेरे पास मुल्तान का सोनलवा तो नहीं होता, नए सने मिसरे मीठे जुमले ज़रूर होते हैं और देता वहाँ हूँ जहाँ कदर हो। आपने अगर सर हिलाया मिसरे यही छोड़ के सुल्तान बाहू आपको सुनाकर सुल्तान बाहू चला जाऊँगा, लेकिन अगर आप बोले तो ये मिसरे पूरे कर दूँगा। क्या? अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे, बिलाल छोड़ दे इनको, ये कहीं नहीं जाने वाले, यहाँ अंधा एतमाद है। अज़लां तो माला माल ने नौकर ज़हरा दे, बस अपनी आप मिसाल ने नौकर ज़हरा दे। मंबाए हालो काल ने नौकर ज़हरा दे, हर दौरत लाज़वाल ने नौकर ज़हरा दे। मदनी साहब मुझे कहने दीजिए, हुंदे ढेर वड्डे लजपाल ने नौकर ज़हरा दे। ढेर बड़े लजपाल ने नौकर ज़हरा दे। सैयदा पाक के नौकर का हाथ नीचे न रहे, हाथ उठा के कहना, हुंदे ढेर वड्डे लजपाल ने नौकर ज़हरा दे, सैयदा ज़हरा दे। जिसका हाथ कामिल मुर्शिद के हाथ में है, किबला पीर साहब की तरफ इशारा करके मैं जुमला पढ़ने लगा हूँ। ईमानदारी से अगर हाथ उठा के बोल सकते हैं तो क्या कहने, सलाम है आपको। मैंने कहा हुंदे ढेर बड़े लजपाल ने नौकर ज़हरा दे, सच नहीं कह रहा। रांदे मरण तो बाद भी नाल, रांदे मरण तो बाद, रांदे मरण तो बाद, रांदे मरण तो बाद, रांदे मरण तो बाद भी नाल ने नौकर ज़हरा दे, सैयदा ज़हरा दे। पहला शेर और साथ ही आखिरी शेर तवज्जो करना। ज़हरा दे। मंगतियां नू ए रोन नहीं देंदे, सैयदा ज़हरा मंगतियां नू ए रोन नहीं देंदे। तुसी तो सारे वाबस्ता हो आस्ताना शरीफ दे नाल। ईमानदार ने दसो गल सही नहीं कर रहे। मंगतियां नू ए रोन नहीं देंदे, मंगतियां नू ए रोन नहीं देंदे। दामन यार भिगोन नहीं देंदे, मंगतियां नू ए रोन नहीं देंदे। जेड़ा चुप होवे वखाना मैं ओदा शरारती कार्ड चेक करा। मंगतियां नू ए रोन नहीं देंदे, दामन यार भिगोन नहीं देंदे। करके करम इन्हां दे नौकर अख दा कोठा चौन नहीं देंदे, तारियां नू ए सौन नहीं देंदे। सोन नहीं देंदे, सकर भी जल्दी होन नहीं देंदे, तारियां नू सोन नहीं देंदे, सकर भी जल्दी होन नहीं देंदे, कर देंदे यार कमाल, देंदे यार कमाल ने नौकर ज़हरा दे। लो जी आखिरी शेर, एक बजने वाला है। आखिरी शेर मेरे लबों पे आ गया। एक बात याद रखो, बड़ा दिल खुश किया आपने। किसी को इज्जत वो देता है जो खुद इज्जत वाला हो। अल्लाह आपकी इज्जतों की हिफाजत करे। आपने कमाल सुना है, कमाल मोहब्बत अता की है, हमेशा याद रहेगा। लेकिन एक बात याद रखना, ये जो जुमला पेश करने लगा हूं, दौरे हाजिर में जो इस शेर पे पहरा नहीं दे सकता, जो सैयदा पाक की तहारत की गवाही नहीं दे सकता, समझ ले उसने अब तक की सारी दाद और दुआ दी हुई कज़ा कर बैठा। हजरत जुमला फिर सुने या व्हाट्सएप कर दूंगा। मैंने कहा कि जो अब तक बोलता रहा, लेकिन अब जुमला आया सैयदा पाक की तहारत की गवाही का। ततहीर दे एक कद मुल्क दा नहीं, सारे जग दा ना ज़हरा है।
اللہ دے دین دی سوں رب دی شہرگ دا نا زہرا ہے پنج تن دے نوری ویڑے دی جگمگ دا نا زہرا ہے جڑی سر سرور تے سج گئی ہے اس پاک دا نا زہرا ہے اس پاک دا نا زہرا ہے جڑا اس جملے تے ہاتھ اٹھا کے سیدہ پاک دی طہارت دی گواہی نہ دے سکیا سمجھو ساری رات دی داد و دعا قضا کر بیٹھا تے جڑا ہاتھ چک کے اونچا بولیا سمجھو پاکاں دی طرف مور لوا کے اٹھیا گل کی کر رہے ہیں سننا خیراں ونڈ دے شامی تمی خیراں ونڈ دے شامی تمی دور کرے ہر دکھ تے غمی خیراں ونڈ دے شامی تمی دور کرے ہر دکھ تے غمی انج دی پاک طہارت والی آجز کہیں دی دھی نہیں جمی انج دی پاک طہارت والی آجز کہیں دی دھی نہیں جمی خوش بخت بندہ ہاتھ چک کے آکھے حسن حسین دی پاک ہے امی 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 سارے حاکم سارے حاجی جس نے کمی حسن حسین دی پاک ہے امی سارے حاکم ہاتھ اٹھا کے کل غوث کتب ابدال غوث کتب ابدال نے نوکر زہرا دے مجھے بھائی کہہ رہے ہیں حیدر میں ایک منٹ میں آپ کی فرمائش پوری کر دیتا ہوں آپ نے ساری رات پوری یکسوئی کے ساتھ بیدار ذہن کے ساتھ آپ نے توجہ کے ساتھ محبت سے نوازا ہے تو ادھر سے تو اجازت ہے لاجپال ہیں میں حیدر کی صدا آپ کے حکم پہ لگوا دیتا ہوں حیدر ہو جائے ادھر جنہیں نہیں کہنا ہو جاوے ادھر جنہیں بہنا ادھر انہوں کہنا پینا ہے حیدر واہ کریں گے اسی طرح جیسے میرے بھائی نے اظہار کیا ہے اسی طرح حیدر ہوگا لیکن ایسے میں اشارہ کروں گا ایسے اشارہ کروں تو آپ نے ہاتھ لہرا کے کہنا ہے حیدر کیا کہنا ہے کون کہے گا ہاتھ اٹھائیں کون سارے کہو گے پھر تے کمال ہو جائے گا ساڈا مان ترانے ایک آواز آئے ایک آواز کوئی اس سٹاپ پہ ایسے نہیں ذرا گوڑے چھڑ دے ہوتے وہاڑی تک سلطان بہت دعا کرانگا اللہ توڑے گوڑے چھ کدی درد نہ ہوئے ہاتھ اٹھا کے لہرا کے بولنا ہے ساڈا مان ترانے ساڈا مان ترانے ساڈا مان ترانے ساڈا مان ترانے دین تا دین ایمانے دین تا دین ایمانے آیت پڑھ مباہلے والی آیت پڑھ مباہلے والی آیت پڑھ مباہلے والی پاک نبی دی جانے پاک نبی دی جانے پاک نبی دی جانے پتر وارے یار دے ناتوں پتر وارے یار دے ناتوں عشق داؤ سلطانے عشق داؤ سلطانے عشق داؤ سلطانے کربل وچ مسلے ڈھاوے کربل وچ مسلے ڈھاوے کربل وچ مسلے ڈھاوے کربل دی آزانے کربل دی آزانے کربل دی آزانے کربل دی آزانے جڑا اچھی حیدر کہہ رہے ہیں نا کر جا کے ماں دے پیر چوم کے کہنا اماں ہکو کم صدا کرے نا پنج تن پاک دی سنا کرے نا علی دے ذکر جا سینہ ٹھرے آئے اے اماں میں تیکو دعا کرے نا ہاتھ اٹھا کے بولنا ہے کربل وچ مسلے ڈاوے کربل دی آدھانے کربل دی آدھانے میرے نال آئے ہوئے بھی بولو اپنے ہی گراتے ہیں نشے من پہ بجلیاں بولو اللہ تو انہوں نظر بات تو محفوظ رکھے میں نے کہا کربل وچ مسلے ڈاوے کربل دی آدھانے کربل دی آدھانے تو جی اے شیر تے ونڈ ہو جانی ہے تو اڈی نگاہ دا فیض نظر آنا ہے اے شیر تے انہا اچھا حیدر کہنا ہے مومن کون منافق کونے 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 دوما دا میدانے دوما دا میدانے دوما دا میدانے دوما دا میدانے آخری جملہ توجہ پنج تن پاک نے وارث ساڑے اس شہر تے ویسے سبحان اللہ اچھا بن دی سی چلو تو آڑے نال میں نوں بڑا پیار ہے
بڑا پیار ہے. میں وہ اظہار کر رہا بھی ایک جملہ پھر پڑھ دینا. میں نے کہا 5 تن پاک نے وارث ساڈے. جڑا رہ گیا وہ پھر نال شامل ہو جائے ورنہ شکوہ ضرور کرے گا اپنے مقدر تے. 5 تن پاک نے وارث ساڈے. سلام. 5 تن پاک نے وارث ساڈے. ہن تساں بالکل چپ رہنا ہے, تھوڑی دیر ریسٹ کرنا ہے. میں رفتار دے نال ہوا دے جھونکے دی طرح جملے رفتار نال پڑھاں گا تے حیدر بھی آپ ہی آکھاں گا. جدوں کمانا 5 تن پاک نے وارث ساڈے, ادوں تساں تیاری کرنی. میری آواز اچھی یا نال والے دی, میرا ہاتھ اچھا یا میرے پیر دا نعرہ لاندے ہوئے میرے نال والے بھائی دا اچھا. تے تھے 12 دفعہ سا مل کے حیدر حیدر کہنا ہے. جڑا اچھا بول کے دوجے نمبر تے آئے رمضان شریف ہے جو مدینہ جائے. جڑا پہلے نمبر تے آئے وہ کربلا تے نجف ہو کے مدینے ٹر جائے. پوری طاقت لا کے ہاتھ چکے حیدر حیدر کہنا ہے. توجہ کرنا. ساڈا مان ترانے حیدر, ساڈا مان ترانے حیدر, ساڈا اجے نہیں. جدوں 5 تن پاک نے وارث ساڈے کم ادوں تیاری کرنی کہ کتنا اچھا کہنا ہے. مقدر بھی آج ناز کرے نہ اچھا کہنا ہے. در و دیوار گواہ ہو جان. ہم اس پیر کے مرید ہیں جن کا آنا بھی علی ہے جانا بھی علی. آخر تے جدو کہاں 5 تن پاک نے وارث ساڈے تیاری کرنی اور اگلی لائن تے 12 دفعہ ایسا حیدر حیدر کہنا ہے کہ جنی دعائیں میں نے پہلے دیتی کھڑے نے اس تو ود کے آج مل جائے تو میں خیر نال سفر میرا آسان ہو جائے. ساڈا مان ترانے حیدر, دین دا دین ایمان حیدر, آیت پڑھ مباہلے والی پاک نبی دی جان حیدر, پتر وارے یار دینا تو عشق دا او سلطان حیدر, انساناں دا مولا ہے او ایک ایسا انسان حیدر, کربل وچ مسلے ڈاوے کربل دی آزان حیدر, کربل دی آزان حیدر, مومن کون منافق کونے دوواں دا میزان حیدر. اے منظر دیکھنا جی, دوواں دا میزان حیدر. 5 تن پاک نے وارث ساڈے, 5 تن پاک نے وارث ساڈے, 5 تن پاک نے وارث ساڈے, ساڈا دین ایمان حیدر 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 حیدری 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 حیدری